سابق خاتون اول بیگم کلثوم نواز دا سفر آخرت جسد خاکی لندن دی ریجنڈ مسجد دے سرد خانے منتقل نماز جنازہ کل ادا کیتے ہوئے سی پوتر حسن تے حسین نواز سمیت اہل خانہ شریک تھے سن جسد خاکی کل رات پاکستان کے روانہ کیتا ہوئے سی میت جمعہ کو سویرے لاہور پڑے ہوئے سی تدفین جاتی عمر اج سویرے میاں شریف دے پہلو ہوئے سی لیگی رہنماواں دا بیگم کلثوم نواز کو خراج عقیدت جاوید ہاشمی ثانیہ قرار دے دتا اکھن کلثوم نواز جمہوریت دی جنگ لڑی آصف کرمانی آکھیا بیگم کلثوم نواز مشکل وقت وچ نون لیگ کو سہارا دتا پارلیمنٹ ہاؤس جعلی نوکریاں دی بندر بان دا انکشاف وفاقی تحقیقاتی ایجنسی جعلی ملازمتاں ونڈن والا گروہ گرفتار کر کے تھا 2 لاکھ روپے تو زائد رقم بھی برامد مظفر گڑھ چوری تے ڈکیٹ دیا وارداتاں دا سلسلہ نہ رک سکیا ایک ہی رات 12 دکاناں لوٹی لین تے شہری سراپا احتجاج روڈ بلاک کر تے شدید احتجاج کیتا